الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا قال الله تعالى في شأن حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اونچا جا پڑھو الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سید یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سید یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سید یا رحمت للعالمین بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر عالم لاہوت دا وعدہ پرانا یاد کر عالم لاہوت دا وعدہ پرانا یاد کر اور پنچھی تیرا اٹھ ویسی خالی پنجرا رہ جانا پنچھی تیرا اٹھ ویسی خالی پنجرا رہ جانا عارضی گھرانوں چھوڑ دے اصلی گھرانہ یاد کر بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر اللہ رب العزت حمد و صلاۃ و درود و سلام برگہ سید الانبیاء شفیع روز رضا محمد کبریا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر مدذات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مستر کائنات حسن کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات احمد مرتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ
سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے بعد نہایت ہی معزز و محترم علماء کرام، نعت خانہ نے شری بیاں وانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، نہایت ہی معزز و محترم سامعین و سامعات، اجزائے پاکیزہ پروگرام بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ آپ جس علاقہ سٹی حجرہ شاہ مقیم دے اندر منعقد پذیر جس دا انتظام و اہتمام اسٹوڈنٹ میلاد کمیٹی، انہوں نے فرمایا تہانوں اور میں نے مل بیٹھ کے اللہ دے حبیب لبیب دا ذکر خیر کرنے دا موقع نصیب فرمایا، کیونکہ رمضان المبارک دی اج پہلی رات ہے۔ میں توبہ دے موضوع تے اپنی ٹائم دے وچ رہندے آیا کچھ باتاں تہاڈے گوش گزار کراں گا۔ قرآن مجید دی بڑی مشہور آیت پاک پڑھی، اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، یا حرف ندائے، ندا دا مطلب ہے کسی نو آواز دینا، بولانا۔ اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنو، امنو جمع مذکر غیب دسے گا، امنا امنا امنو، اے او لوگو جڑے ایمان لے کے آئے ہو۔ ہن میں دساں کہ ایمان کیڑی چیز دا نام ہے؟ نہ تے نماز دا نام ایمان ہے، نہ روزے تے حج تے زکات دا نام ایمان ہے، نہ اعمال صالحہ دا نام ایمان ہے۔ ایمان چیز کیڑی ہے؟ باب الایمان دی حدیث پاک ہے، کونین دے والی نے ارشاد فرمایا لا یؤمن، اور لا یؤمن مضارع دا صیغہ ہے، مضارع دے وچ دو زمانے پائے جاندے نے، حال بھی تے مستقبل بھی، موجودہ بھی تے آن والا بھی۔ کونین دے والی نے ارشاد فرمایا نہ کوئی مومن ہے نہ ہو سکتا ہے۔ عرض کی تھی ماذ آگ دے قادر والے قدو تک، فرمایا لا یومن احدکم حتی اکون احب الی من والدہ و ولدہ والناس اجمعین۔ فرمایا جدو تک کوئی بندہ اپنی اولاد نالو، والدین نالو، بلکہ ساری کائنات نالو زیادہ پیار میں محمد نال نہیں کر لیندہ، ایمان والا نہیں ہو سکتا۔ پتہ چلیا ایمان عشق مصطفیٰ دا نام ہے۔ اللہ نے ارشاد فرمایا اے میرے یار دے نال عشق کرن والے ہو۔ عرض کی تھی مولا حکم دے، اللہ نے صیغہ استعمال فرمایا جمع مذکر حاضر، امر حاضر معروف دا، فرمایا توبو، تسی توبہ کرو اللہ، اللہ دی طرف توبۃ نصوحا، سچی توبہ۔ آؤ میں بات عرض کراں، اس کائنات دے اتے مختلف دھاتا نے، مٹیریل نے، مثال دے طور تے پلاسٹک ہے، اصلی حالت وچ آتا ہے، پھر بگڑ جاندہ ہے، جدو اودی حالت بگڑ جاندی ہے فیکٹریاں چ واپس جاندہ ہے، دوبارہ انہوں اصلی حالت دے دیتی جاندی ہے۔ لوہے دی حالت خراب ہوئے تے فیکٹری جا کے اصلی بن جاندہ ہے۔ تے میں عرض کی تھی نیلی چھت دے مالکا، قرآن دے وچ فرمائے لقد خلقنا الانسان فی احسن تقویم، ہر چیز نال افضل انسان ہے جی لوہا پلاسٹک دوبارہ اصل بن سکتا ہے جے کدے حضرین محتشم، اگر پلاسٹک لوہا حالت بگڑن تو بعد اصلی حالت جا آ سکتا ہے تے انسان سارے نالو اشرف شرف والا تے عظمت تے عزت والا کدے اے اپنے دامن گناہاں دے نال لبیڑ لوے تے کیا اے بھی اصلی حالت جا سکتا ہے؟
اللہ نے ایدہ توڑ دے حل بیان فرمایا اچھا جب بولو سبحان اللہ تے مدینے لے چلا ہاتھ چکو جڑا نہ چکے نال نہ پھڑ کے چک دیو تے اچھا بولو سبحان اللہ آؤ سماعت کرو اللہ دا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ اللہ کریم نے ارشاد فرمایا اے لوگوں کو جڑے میرے یار دے نال پیار کر دے ہو میرے یار دے ایمان رکھ دے جے عرض کی دیا اللہ حکم دے گو فرمایا توبو فرمایا تسی توبہ کرو گو عرض کی دیا اللہ توبہ کی دے کرنی ہے فرمایا الاللہ فرمایا اللہ دی طرف توبہ کرو گو عرض کی دیا اللہ کیسی ہے اللہ نے اگے کنڈیشن بیان فرمائی فرمایا توبت النصوح فرمایا سچی توبہ کر لو عرض کی دیا اللہ اگر اسی توبہ کرانگے ساڑھے گناہ من معاف کر دے میں گاؤ اللہ نے ارشاد فرمایا لوگوں صرف گناہ من معاف نہیں کرانگا تیرے گناہ من دے پہاڑ میں نیکیاں چھ بدل دے مانگا نیکیاں بڑھا نیکیاں چھ بدل دے مانگا وہ پہاڑ جڑے تیرے گناہ دے وہ نیکیاں دے بڑھا دے مانگا سچی توبہ دے کر مسلمان جنہاں نے توبہ کی تھی تو ہنو یاد ہوئے گا ایک شخص نے 99 قتل کر لے سنے راہب دے کولو کے آتے جا کے کہتا توبہ ہو سکتی ہے انہوں نے کیا کہ 99 قتل کر کے پھر بھی توبہ نہیں پہ سو جنا ہے وہ کہنے لگا جی میری توبہ نہیں ہو سکتی تے 99 کی تے 100 کی اس راہب نے بھی قتل کر دیتا ایک اور راہب دے کول گیا جا کے کہنے لگا میری توبہ ہو سکتی ہے انہیں کہ جی توبہ ہو سکتی ہے ادھو تک جدو تک مغرب جو سورج طلوع نہیں ہو جاتا رو کے عرض کر لگا جلدی دس مینوں توبہ دا دروازہ میں خدا دے کولوں معافی منگنا چاہنا اے نہ ساری زندگی غلاماں دے وچ گزر جائے گے راہب کہنے لگا جا چلا جاؤ فلانی سائڈ تے کچھ اللہ والے لے جا کے انہاں دے نال توبہ کر نال عبادت کردا رہو نالے خدا اگے ہاتھ چک لے انہاں نے بھی عرض کری لوگو تسی اللہ والے جے میرے واسطے دعا کرو نالے خود بھی توبہ کری گے اور تیرے واسطے دعا کرن گے جب اللہ دے نیک بندی آنے تیرے واسطے حد چک دیتے اللہ نے تیرے گناہاں نوں معاف کر دینا ہے چلتا چلتا آبادی دے والے ٹر پہ آؤ جب راستے چ پہنچے آؤ حضرت اسرائیل موت والا فرشتہ آگے آگے روح قبض کر لے گے جب کائنات تو چلا گیا فرشتے جنت والے آگے نال دوزخ والے بھی آگے ایک کہندے نے ساڈا او کہندے نے جنت والے کہندے نے توبہ کرن چلے آسی دوزخ والے فرشتے کہنے لگے اللہ نے توبہ نہیں کی تھی اللہ نے فرمایا فرشتیوں ذرا اتنا فاصلہ ناپ لو اگے تھوڑا رہتا ہے ہوئے جنت لے جاوے اگر اگے فاصلہ ہوئے تھوڑا پھر جنت میں چلے جاوے آج پیچھے تھوڑا ہوئے پھر دو دل کے چلے جاوے آج فاصلہ ناپیا گیا تھے اللہ نے فرمایا زمین عرض کی تھی جی مولا فرمایا تینوں بڑھایا تھے میں یہ نام کہ میں تینوں حکم پیا دینا ماں اگو سکڑ جا پچھو پھیل جا بندہ توبہ دی نیت نال پیا آدھا سی زمین سکڑ گئی فرشتیاں نے فاصلہ ناپیا کہ فاصلہ آگے تھوڑا سی جنت دے دیتی گئی اور شارحین اس حدیث پاک دی شرح وچ لکھے آئے کہ جس ویلے ان موت تاری ہو گئی دل دے وچ تمنا ہے کہ میں توبہ والے دے کول پہنچ جاواں انہیں اپنے آج جسم نو گھسیٹیا گھسیٹ دے ہویا صرف ایک گٹھ ایک بلشت اگے جا سکیا جس ویلے فاصلے ناپیا گیا او بلشتی بدی سی تے اللہ نے انہوں جنت دے چھڑی اللہ ارشاد فرمایا توبو الاللہ توبتا نصوحا اللہ دے والے سچی توبہ کر دوسرے مقام دے اللہ نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ اسلام دے وچ آئے ہیں تے پورا آ جا پورا اسلام دے وچ داخل ہو جا جنہاں نے خدا دی بارگاہ دے وچ اسلام دے وچ آندے سچی توبہ کی تھی
اللہ نے کنے کرم کیتے انہاں دے موسیٰ علیہ السلام دا دور تے اللہ نے بارش نہ برسائی کہت پہ گیا کلیم ربانی فرماتے نے مولا بارش دے چھڑ اللہ نے فرمایا موسیٰ میدان اچ قوم نو لے جا نماز استسقاء پڑھو جدو نماز پڑھ لو پھر بارش واسطے دعا کرے آجے میں بارش دے دے مانگا کلیم ربانی اپنی قوم نو لے کے میدان چی آگئے آکے نماز استسقاء پڑھ لئی جس ویلے نماز کمپلیٹ ہوئی اد چکرد کی دی یا اللہ اور دل نماز استسقاء بھی پڑھی گئی ہے کلیم ربانی تیرا نبی دعا پیا کر دائی گئے عرض کی دی یا اللہ ان بارش برسا دے گئے بارش پھر بھی نہیں آئی کلیم ربانی خدا نال کنکشن قائم کیتا گئے عرض کی دی نیلی چھت دیا مالکا اور دل نماز استسقاء بھی پڑھی گئی ہے اور دل دعا بھی منگی گئی یا اللہ انتے بارش دے دے گے اللہ نے ارشاد فرمایا یا موسیٰ فرمایا لے بارش نہیں دینی عرض کی دی اللہ وجہ کیڑی پڑ گئی اللہ نے ارشاد فرمایا موسیٰ تیری قوم دے وچ ایک بندہ گناہگار بیٹھا ہے او دا دامن گناہ مد نال لپڑے آئے انہوں اپنی قوم دے وچ اٹھا دے گا پھر توبہ کر گا میں تیری توبہ نو قبول کرا گا بارش واسطے دعا کر گا میں بارش عطا کرا گا کلیم ربانی نے اعلان کیتا لوگو جڑا گناہگار اب کھڑا ہو جائے گا نہیں تے میں انہوں خود کھڑا کرا گا بندہ دل و دل رو پہ آؤ عرض کی دی یا اللہ ساری زندگی میں گناہ کردہ رہا ہوں یا اللہ میرے تے پردہ پائی رکھے آئی پر نیلی چھت دے مالک آگا آج مینوں ساری قوم دے سامنے شرمندہ نہ کری گے عرض کی دی یا اللہ پردے پاؤن والے آگ ساری زندگی میرے گناہ منو لکائی رکھے آئی آج ساری قوم دے سامنے گئے میرے گناہ منو ظاہر نہ کری گئے میرے گناہ پوشیدہ رہن دے گئے نیلی چھت دیا مالکا بندہ دیتے رہی آگ پیا توبہ کرنا آگ عرض کی دیا اللہ معافی دے دے گئے کلیم ربانی خدا دنال آلے گل پہ کر دینے گئے اچانک چھم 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 بارش آ گئی کلیم ربانی عرض کی دیا اللہ آلے گناہگار اٹھیا کوئی نہیں تو بارش برسا چھڑیے اللہ نے ارشاد فرما موسیٰ پریشانی ہون دی لوڑ کوئی نہیں عرض کی دیا اللہ وجہ کیڑی بڑھ گئی اللہ نے ارشاد فرما موسیٰ جدی وجہ تو میں بارش روکی سی انہیں توبہ کر لئیے او دی توبہ دی وجہ تو او دے صدقے پیا بارش برسانا جدی وجہ تو بارش روکی سی انہیں توبہ کر لئیے تے او دی وجہ تو پیا بارش برسانا مسلمان پتہ لگیا سچی توبہ کر لو اور اے بھی پتہ لگیا بارش روکی کیوں کیونکہ گناہگار وچ بیٹھا سی اس زلزلے عذاب سورج گرے کہ اللہ جڑی آزمائش ہم بھیجتا ہے ساڑھے تے عذاب آندے نے ساڑھے گناہ دی وجہ تو آندے نے آؤ مسلمان اسی توبہ کیوں نہیں کرتے بھلا اسی سوچنے ہاں کہ حال عمر کیڑی ہے توبہ دی بٹے ہو جاما کہ ساڑھی اولاد کاروبار سنبھال لوے گی پھر مسجد ہوئے گی تسبیح ہوئے گی تے میں ہوماں گا پھر کرانگے توبہ بنی اسرائیل دے وچ ایک شخص نو اللہ نے انعام دیتا زاہد عابد سی انہوں پتا چل گیا کہ 1000 سال ہو دی زندگی ہے انہیں سوچیا کہ میں سارا 1000 سال دیکھیں ہی کردہ رہا انہیں سوچیا کہ 900 سال گناہ کرنا ماں 100 سال میں پہلے توبہ کرنا ماں 900 سال گناہ ماں دے وچ گزار دیتے 100 سال رہ گیا پھر سوچتا ہے کہ میں مزید 100 سال دے وچ 90 سال گناہ کرنا ماں آخری 10 سال توبہ کر لواں گا سال 10 رہ گئے پھر سوچتا ہے کہ 9 سال میں گناہ کرنا 1 سال پہلے توبہ کر لواں گا 1 سال باقی تو سوچتا ہے سال 12 مہینے ہوں گے 11 مہینے گناہ کر لینا تو 1 مہینہ پہلے توبہ کر لواں گا
مہینہ ایک رہ گیا، سوچدا ہے کہ 30 دن ہوندے نے مہینے دے وچ، میں 30 دناں دے وچ 29 دن گناہ کر لینا تے آخری دن توبہ کر لواں گا۔ 1000 سال دے وچوں اج ایک دن اودے کول رہ گیا، سوچدا ہے دن دے وچ 24 گھنٹے ہوندے نے تے 23 گھنٹے گناہ کرنا وا، آخری گھنٹے دے وچ توبہ کر لواں گا۔ گھنٹہ آخری آ گیا، سوچدا ہے کہ 60 منٹ ہوندے نے گھنٹے دے وچ، آخری منٹ چ میں توبہ کرا گا۔ اتنی لچ پے گی گناہاں دے وچ، وہ بندہ آخری منٹ دے وچ بھی گناہ کردا کردا اس دنیا تو چلا گیا۔ گجرا شاہ مقیم دے رہنے والے انہوں تے پتا سی 1000 سال میری زندگی باقی ہے، توبہ نے مؤخر کیتا تے توبہ کر نہیں سکیا، اور سانو تے پتا بھی کوئی نہیں کہ ساڑی زندگی کیندی ہے، پھر اسی توبہ نو کیوں پہ مؤخر کرنے آ رمضان دا مہینہ تیرے کو مہمان بن کے آ گیا ہے، اپنے خدا دے نال ٹوٹیا ہے کنیکشن جوڑ لے، زندگی دا پتا کوئی نہیں، اور جڑے بازار دے وچوں اسی کپڑے لینے آ، ہو سکتا ہے اسے بازار ساڈا چٹا کفن بھی آ گیا ہوے، زندگی دا کوئی نہیں جی پتا، زندگی دا نہیں پتا۔ ایک عاشق نے فرمایا سی کہ تیرا زندگی دا ہے یہ جڑا کفن ہے کپڑا ہے، سفید کپڑا ہے، یہ چٹی چادر نو گناہ نہ لاوے۔ آؤ میں کھڑی شریف لے چلا، عارفان دے سلطان کشمیر دی نگری دے وارث نے ترجمہ کیتا سی، تے میاں صاحب ارشاد فرماندے نے کہ چٹی چادر اے بمبلا والی انو داغ نہ لاوی جنیا، حشر دیاڑے مڑنا آکھی، ہائے ربائے کی بنے حشر دیاڑے آؤ میں آخری بات کر رہا ہوں، جنہوں نے پھر توبہ کی تھی بالکل مختصر، حضرت حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ وسلام اللہ علیہ بہت امیر سن، بازار دے وچ نکلے کہ کوئی غریب مل جاوے انہوں نواز دوما، کوئی بھوکا ملے انہوں کھانا کھلا دینا۔ اسی چسکے دار بڑے باز سونے آ پر ہون کی ضرورت اصلاح دی، رمضان کا مہینہ آ گیا تاکہ خدا کے نال اسی کنیکشن دے لیں۔ حضرت حسن بصری نے دیکھے آگے سامنے کو خوبصورت عورت کھڑی ہے، بڑی ماہ جمیل تے حسین عورت ہے۔ حسن بصری اودی اکھاں دے وچ پہ دیکھ دے لے تے عورت کہنے لگی او جوانہ میری اکھاں چ کی پیا دیکھنا ہے؟ حسن بصری فرماندے نے کہ تیری اکھاں دے سمندر وچ ڈوب جانا چاہتا وا۔ انہاں سنیا تے کہنے لگا اچھا، عورت کہنے لگی خدا تو ڈر نہیں آتا، کہنے لگا جی خدا تو ڈر آتا ہے پر تیری اکھاں سونیاں اتنی آنے سمندر وچ ڈبنا چاہنا وا۔ عورت کہنے لگی ذرا ایتھے ٹھہر جا، عورت چلدی چلدی گھر آ گئی، اس غیرت مند خاتون نے ایک چھری لے لئی، اپنی سجی اکھ چ ماری، پھر کھپی آنکھ چ ماری، اکھاں دے ڈلے کڈ لے گئے، ایک پلیٹ چ رکھے نال ایک رکا لکھے آگ، رکا بھی اس پلیٹ چ رکھے آگ، اتے کپڑا پا کے اپنی خادمہ نو کہندی لے جا، جڑا چوک دے وچ جوان کھڑائے گئے جا کے انہوں تحفہ دے دے گئے۔ خادمہ چلدی چلدی آ گئی، حسن بصری نے پلیٹ تو کپڑا چکے آگ، وچ اس عورت دیاں اکھاں نے نال ایک رکا لکھے آئے گئے، عورت لکھ دی میں اکھاں نو کی کرنا ہے جدی وجہ تو ایک مسلمان فتنے سے آ جائے گئے، کہنی نوجوانا اے اکھاں آ گیا نہیں انہیں نہ دے وچ ڈوبدا رہ گئے، حضرت آپ دیاں چیخاں نکل گئیاں، حسن بصری روندے روندے گھر آ گئے، ساری رات روندے رہ گئے، جس ویلے سحری دا ویلا ہویا سوچ دے حسن بصری چلا جا، جڑی تو نوجوان عورت دی وجہ تو اللہ نے تینوں ہدایت دیتی ہے جا کے اندر کلو معافی مانگ۔ حسن بصری چل دے آ گئے، مسلمانوں سامنے ایک جنازہ پہ جاندہ ہے، حسن بصری کہندے نے لوگوں
مینو دسو جنازہ کیندا ہے لوگاں نے دسیا حسن بصری گئے فلاں عورت دا جنازہ ہے حسن بصری دیاں تے چیخاں نکل گئیاں عرض کیتی یا اللہ ایدی بخشش فرما دے نالے مینوں بھی معافی دے دے میری وجہ تو غیرت مند خاتون چلی گئی حسن بصری روندے روندے سو گئے ادھی رات دا ویلا خواب اچھی عورت آ گئی آ کے کہندی حسن بصری چھپ کر جاؤ حسن بصری نے ہاتھ جوڑے عرض کر دینے مائی صاحبہ اللہ دیے پھندیے مینوں معاف کر دے عورت کہندی جاوے میں تینوں معاف کیتا نالے کہندی حسن بصری یاد رکھی جدو گناہ کر لوے فوراً توبہ کر لوی جدو کلائے ہوئے خدا نو یاد کر لیا کری رب تیرے تے فضل تے کرم دے چھٹے ہمارے جدو کلا ہوئے خدا دی بارگاہ دے وچ توبہ کر لیا کر تے خدا نو یاد کر لیا کر خدا تیرے تے کرم کر دے گا تے تیری رحمت تے نظر نال تینوں دیکھے گا توبہ دے موضوع تے گفتگو تے کر دے لیا بھی الحمدللہ سائیں جوڑے اپنی خیرات اس عمر وچ بھی میں 3 گھنٹے خطاب کر سکنا لیکن میرے نہایت ہی پیارے اور عزیز بھائی محمد عثمان قادری صاحب کیونکہ ملتان کے آپ تشریف لے آئے ویلکم بھی کرنا ہے میرے تو بات آپ نے بھی پڑھنا ہے تو لہذا میں ان الفاظ دے اپنی گفتگو کا اختتام کر رہا اور عرض پہ کرنا وا کہ جڑے بازار دے وچ اسی کپڑے لے آنے ہو سکتا جی ساڈا کفن بھی آ گیا ہوگی اپنی زندگیاں نو بدل لو خدا دے نال ناتا جوڑ لو آئے تھے گلستان میں سیر کرنے سیر گلشن کر چلے لے مالی سنبھال باغ اپنا ہم تو اپنے گھر چلے فقیرہ نہ آئے ہم صدا کر چلے میاں تم خوش رہو تم دعا کر چلے وما علینا